بہوں محبتاں ہن سائیں سخی صاحب۔ اللہ سائیں تساں کوں اپنے حفظ و امان وچ رکھے۔ تے گل اے سائیں کہ گھر دا پیر آہدے نے ہولا ہوندا ہے۔ اے نہ کریا ہے کہ اس بچے زبان و ادب دی سیوا واسطے ڈی سٹوڈیو دے ناں تے اک چھوٹا جیہا بوٹا جیہڑا لایا ہے، اس دا ساتھ دیو گے تے یقیناً آن والے وقت چ اک گھن چھاواں رکھ بن ویسی۔ اور جس شخصیت نوں میں ہن بلانا ہے، انہاں نوں ایویں سدا دینا، میرا خیال ہے کہ مینوں کچھ لفظاں دی چنوتی کرنی پئے گی کہ جیندے وین سنیتے عرشاں تے، اس وچھڑی کونج دا سنگ ہاں۔ اک شعر خان صاحبان واسطے کہ جیندے وین سنیتے عرشاں تے، اس وچھڑی کونج دا سنگ ہاں۔ میں ماتم ہاں محرومیاں دا، میں سجن انا دی جنگ ہاں۔ تے ارمان ہاں تھل اچ مر گئی دا، کسے اجڑی ہیر دا جھنگ ہاں۔ او جنوں مومن مالک بھن چھڈیا اے، اس بانہہ بیکار دی ونگ ہاں۔ فریدی کیسٹ ہاؤس توں میرا سانگا جنہاں دوستاں دے نال بنیا، انہاں دے وچ اک بہت وڈا ناں میرا ویر ارشاد حسین ٹیڈی۔ خان صاحب، لفظ مک گئے نے، مائیک تے تشریف لے آؤ۔ السلام علیکم تمام دوستاں نوں ساڈے۔ سب توں پہلے تاں میں اپنے قابل عزت بڑے بھائی جناب بھائی طالب حسین درد صاحب نوں اور اپنے سویٹ بھتیجے عمران طالب نوں مبارکباد پیش کرنا کہ انہاں نے بہت بڑا کم کیتا ہے۔ ساڈا سفر پاک گراموفون تے شروع ہویا ہی۔ الحمدللہ ساڈا اختتام ساڈے گھر وچ ہے۔ دوسری گل میں کرساں کہ اساں سفر تقریباً طے کر لیا، قریب ہے منزل دے۔ مولا ساڈے پتراں دی، عزیزاں دی، نویں آون آلیاں دی یا جو موجود ہن، انہاں دی مولا زندگی کرے۔ اتنا کجھ آکھساں کہ اساں کٹانگے سفر کر کے اتھے آئے ہاں۔ تسی سونے دا چمچہ لے کے، میں ایہہ آکھن دا حق بجانب ہاں کہ سونے دا چمچہ لے کے پل کے تسی وفاداری کیتی اس فن نال۔ او دھکے ختم کیتن، او لاہور دے سفر ختم کیتن، کراچی دے سفر ختم کیتن۔ اتھوں ٹرین تے ویندے ہاسے، 2 دن لگ ویندے ہاسے، ہک دن اتھے ستے رہندے ہاسے۔ او کم سانوں ساڈے گھر اچ مہیا ہے۔ ہن نویں سنگراں نوں میں اتنا کجھ آکھساں جیہڑے آ رہے ہن کہ منافقت ہوسی کہ تسی ہن اگاں بریک ماریاں توں بغیر چلے جاؤ یا کدائیں ہور چلے جاؤ۔ ان میں بخیلت آکھساں، منافقت آکھساں۔ ایہہ اپنا گھر، اپنا تہاڈا ادارہ، تہاڈی زبان واسطے اس بہت اچھا کم کیتا۔ میں اتنا کجھ آکھساں میرا بیٹا عمران طالب، تہاڈا نفع میرا نفع، تہاڈا گھاٹا میرا گھاٹا۔ ایہہ خاندانی ریلیشن دے نال اللہ پنجتن پاک اس نوں مزید ترقیاں دیوے، تہاڈے فن اچ مولا اضافہ فرمائے۔ اور میں اس میڈیا دے توسل نال پھر گزارش کرساں کہ میرے بھائی طالب حسین درد صاحب حقدار ہن صدارتی ایوارڈ دے۔ کسے خوشامد توں ہٹ کے اوہدی فن نال خدمت اتنی ہے۔ میں اس میڈیا دے توسل نال حکام بالا تک ایہہ لفظ آکھنا چاہنا کہ میرے بھائی نوں صدارتی ایوارڈ توں نوازیا جائے، اور خاص کر انہاں بندیاں دا میں شکریہ ادا کرنا جنہاں نہ شاعری کیتی ہے، صرف اور ساڈے نال اس فن نال اتنی محبت کیتی ہے، اتنا پیار کیتا ہے۔ دور توں، نیڑے توں آون والیاں دا، تمام دوستاں دا شکریہ۔ والسلام۔